لايف روب تشالنج ايوا بنينا دو انه جيتنا على دو فور دمانيا كنا دي اپ 40 كنا دي كنا هنا دي 34 25 دا پوند فرق او کو الا ہوا ہاں 34 نہیں دے او گنا مارانديس اتنا اوتھاں مارن دے مزے کڈھیا سی جو ہاتھ چھورا نا جنگ کھڑے ہوئی نال اوكي بالي Hey,
بار لاو گرم دیسی با نال خیر زہیرا خیر جی Very good, Ashwag. شیر لگا ارے سنا دیا نہیں نہ دیا سنڈا رہا ہے بنا پوائنٹ اچھا پوائنٹ 38 تے 28 38 اے ڈاک تے ودن پوائنٹ مارو مارچا مارچا ماتا تی ہونا تھا کو ودن مارو ویری گڈ